انہاں لوگوں کو مبارک ہوئے. یقیناً رب سونے دا عشق بھی انہاں کنے ہے تے نبی سائیں دا پیار بھی انہاں کنے ہے. باقی یہ دنیا داری جڑی ہے چلدی پئی ہے چلدی راسی اساں ہوں نہ ہوں دنیا کو فرق نہیں پوندا. لیکن وجہ یہ ہے کہ جڑے لوگ آج دے دور دے وچ محض مصروفیات دی بنا تے اے آکھدے نے کہ دنیا داری دے کام ڈاڈے ہیں نماز نہیں پڑھدے. ہاتھ بد کے عرض کرے ساں اپنے قریبی جتھا رہنے ہر بندہ اپنے قریبی قبرستان ایک چکر لا کے اتو تختی پڑھ کے میں کو دساوے چاہ تواڈے کنے کئی سے زیادہ مصروف ہیں جڑے اتھا سم گئے مٹی دی چادر پا کے اج کوئی پوچھਣ والا ہی نہیں. ہن انہاں کول پوچھو مصروفیت کیڑی شے نال دنیا داری ہے چلدی پئی ہے چلدی راسی میلاد معراج شہادت جلسے 11واں سارا چلدا پیا ہے تے چلدا ہی راسی. بے شک میلاد بھی دین مصطفیٰ وچ حق ہے معراج دی محفل بھی دین مصطفیٰ وچ حق ہے غوث اعظم پاک دی نیاز ہوگی وہ بھی حق ہے. لیکن یاد رکھے سے یہ تمام چیزاں بعد چینی رب سونے دے حکم دے مطابق نماز پہلے ہے. میں آیت مقدسہ تلاوت کی تھی رب سونے نے میں آیت مقدسہ تلاوت کی تھی کریم رب نے ارشاد فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ. رب سونے نے حکم کیتے نیکو بھی تواکو بھی ہر او بندہ جائے کلمہ پڑھے. رب سونے دا خاص حکم مولا کیڑا فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ. فرمایا جڑے تیرے گھر والے ہیں میں رب پیا فرمینا انہاں کو نماز دا حکم دے. رب سونے نے یہ نہیں فرمایا کہ دنیا داری دا حکم دے. بے شک دنیا داری بھی جائز ہے جائز ہے جائز ہے منع نہیں دین اسلام وچ. لیکن علماء کرام موجود ہیں بزرگ ضرور تائید فرمیشن جتنا زیادہ تائید جتنا زیادہ حکم میرے کریم رب نے قرآن مجید وچ نماز سے دیتے اتنے کسی شہدہ نہیں. تے دوجی گال عظمت والی نماز دی عظمت تے میں گال کرا. رب سونے نے پردے دا حکم دیتا حکم آیا نبی صلی اللہ بارگاہ زمین تے. رب سونے نے حکم فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. فرمایا اے جوا بہت پانسے شراب اے حرام ہے. حکم آیا زمین تے اتے. رب سونے نے فرمایا کہ میرے قرآن دی تلاوت کرو پڑھ کے ان تے عمل کرو. حکم آیا زمین تے اتے. لوگوں یاد رکھائے رب سونے نے زکات دا حکم دیتا دینا وہ بھی آیا زمین تے اتے. لیکن یاد رکھے سو جن کریم رب نے اپنے محبوب کو لا مکانہ دی سیر کرائی نالے رب سونے اپنے محبوب کو فرمایا اے محبوب میری بارگاہ میں تو حاضر تھے اور میں رب دا دل کریں دے جڑی سب تو قیمتی چیز ہے میں تے کو تحفے بیچ دے وہاں. مولا حکم فرماؤ رب اکبر ذات پاک نے ارشاد فرمایا اے میرا محبوب تو عرشاں تے آ گئے. میں رب سونے نے باقی احکام زمین تے بھیجے ہیں لیکن ایک خاص تحفہ امت واسطے ایک کی دیوان سونا اللہ حکم فرماؤ فرمایا انہاں کو آکھ نماز پنجگانہ دی پابندی چکرے سن. میں رب سونا آلہ دے عرفہ جڑا توفہ تے کو دیونا ہائی آسمانہ دے صدائے ہی گلوہمی محبوب دا دیدار ہی کرے تے نال تو میں رب دا بھی دیدار کر تے نال جڑا میں توفہ پیا دینا اپنی امت جوان کے اندہ اظہار کر. مولا جڑا نماز پڑھ سی وقت تھی سی رب اکبر ذات پاک نے ارشاد فرمایا جڑا تیرا امتی خلوص نیت دے نال میں رب دی بارگاہ وچ جھک گیا آج دے نال جھک گیا اون دے سجدے دے وچ لذت او کو نصیب تھی گئی. میں رب آپ اعلان پہ فرمینا او کو دنیا دے وچ بھی عزت عطا فرمیسا مردے ویلے بھی عزت ہوسی قبر دے وچ فرشتے بھی عزت کرے سن حشر دا میدان ہوسی ساری مخلوق دے سامنے میں رب آپ اعلان چا کرے سا. لوگوں یاد رکھو اے او عظیم بندہ آگے میرے نبی دا بندہ حقدار آگے میں رب دا حکم منن والا آگے پوری زندگی اے میری منے دا رہ گئے. آج حشر دے میدان وچ میں ایکو آکسا جیڑا کچھ اے چاندے اپنی خوشی دے نال اظہار چا کرے میں رب سونا ایندی گال مان کے ایکو جنت بھی عطا فرمیسا نال ایندے وچ محل بھی عطا فرما دے سا. نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جماعت اہل سنت. الصلاۃ عربی وچ لفظ صلاۃ استعمال کیتا گیا نماز واسطے. یہ مطلب کیا ہے؟ یہ مطلب ہے رحمت دا نزول تھی ہونا دعا کرنا. یہ تمام مطلب کہتے ہیں نماز دے جڑا بندہ آج دے نال جھکے رب دی پاک بارگاہ وچ جڑے سجدے وچ ویندے اپنے جڑے گوڈے ہیں او بھی زمین تے اپنے ہاتھ بھی زمین
زمین دے رکھی کھڑے اے پیشانی بھی زمین تے نک بھی جھکی ہوئی ہے اظہار کیڑی شے دا پیا کرے دے مولا بے شک میں عاجز ہاں میں گناہگار ہاں مولا تیری پاک بارگاہ وچ آیا ہن مہربانی فرما میرے جرماں تے پردے بھی پا چا انہاں کو معاف بھی فرما چا تاکہ حشر دے میدان وچ میری عزت رہ وجے رب سونا فرمیندے اگر آ ہی گئے تے سن حشر دے میدان وچ کوئی عزت دے تاج بھی پوے ساں نالے محمد عربی دی شفاعت دا حقدار بھی بنے سبحان اللہ سبحان اللہ اکبر کبیرہ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ فرمایا اپنے گھر والے کو نماز دا حکم دیو حالات رے حاضر وچ کیڑے مسلمان ہیں ہر بندہ اپنے اپنے گریبانے جاتی پاوے ہووے مولوی او بھی گریبانے جاتی پاوے معذرت نال ہووے نعت خواں او بھی دیکھے ہووے محدث مفکر ہر بندے یقیناً جڑے محدث مفکر ہیں اساں ای شاید کامل ایمان رکھتے ہیں یقیناً او ایمان والے ہیں یقیناً او کامل بندے ہیں انہاں دے گھر وچ ایشا لازمی ملسی کیونکہ انہاں لوگاں دوجھا کو درس جو دیونا ہوندے یقیناً انہاں تے عمل پیرا ہیں ہر او بندہ چاہے کلمہ پڑھے محمد عربی دا رب سونا اندر نال خطاب پہ فرمیندے وے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ گھر والا کو نماز دا حکم دے فرمایا وَاسْبِرْ فرمایا نال اے بھی فرمایا وَاسْتَبِرْ عَلَيْهَا نال تو آپ بھی اندر تے ثابت قدم رہے اے نہیں کہ صرف گھر والا کو آنکھ نماز پڑھو آپ بھی اندر تے عمل کر آپ بھی نماز والا بن لا نسألک رزقا فرمایا میں تیرے کنے رزق دا سوال نہیں کیتا میں اے نہیں آکھا کہ تو انہاں دی پوری کر میں آپ رب انہاں کو رزق عطا کرے ساں تیرے جڑے ذمے کام لائمی او کام تو کریندا رہے انہاں دی روزی دا انتظام میں رب آپ فرما دے ساں سبحان اللہ کیا اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ کون ہیں حضور دے چچا دے بیٹے یعنی کہ حضور دے سوتر ہیں آپ کون ہیں سب تو پہلے مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس آپ فرمینے لوگوں حشر دا میدان لگ ویسی کریم رب دی ساری مخلوق میدان وچ جمع ہو سی ساری مخلوق میدان وچ جمع ہو سی بل رب سونا ایک اعلان کرواؤن والے دے ذریعے اعلان کرے سی منادی کرن والا اعلان کرے سی اے مخلوق خدا دی تساں اگر دیکھنا ہوئے کہ رب دا کرم کہندے ہوتے ہیں اج ترائے قسم دے گروہ تواڈے سامنے آندے پین انہاں گروہاں کو دیکھ گنائے تو کو پتہ چل وے سی رب دا کرم انہاں ہوتے ہیں اج دنیا دے اوتے جیندے کنے مال ہے او دے میرے تے رب دا کرم ہے اج دنیا دے اوتے جیندے کول جائیداد ہے او دے رب دا کرم ہے دنیا دے اوتے جیندے کول گڈی چنگی ہے او دے رب دا کرم ہے یاد رکھ رب کرم ضرور فرمیندے کیونکہ او کریم ہے اودی صفت ہے کرم فرماونا لیکن مسلمان دے اوتے ہے کہ او رب دا کرم قبول کتنا کیتے اگر رب نے کرم فرمائے تے قبول کیتے ول یقیناً تو نمازی ہویا اگر رب دا کرم تے قبول کیتے یقیناً تو قرآن پڑھن والا ہویا اگر رب دا کرم تے قبول کیتے یقیناً اما بابے دی خدمت کرن والا ہویا اگر رب دا کرم تے قبول کیتے ول یاد رکھ اساتذہ کرام دی عزت کرن والا ہویا رب دا کرم جنہ قبول کیتے انہاں وچ سیدنا صدیق اکبر بن گئے جنہ رب دا کرم قبول کیتے عمر فاروق بن گئے جنہ رب دا کرم قبول کیتے او عثمان غنی بن گئے جنہ رب دا کرم قبول کیتے او مولا علی سویں بن گئے او جنہ رب دا کرم قبول کیتے نبی مکرم دے قدماں وچ بیٹھ کے دین سکھے انہاں کو لوگ صحابہ دے نام تو یاد کریندی ہے تے ساڈا عقیدہ اے ہے کہ اساں دین اوہی پڑھنے اساں دین اوہی سکھنے جڑا نبی مکرم نے ارشاد فرمایا اساں دین اوہی سکھنے جڑا کہ عثمان غنی تو چل کے آندا پے اساں دین اوہی سکھنے جڑا صدیق اکبر پاک تو آندا پے اساں دین اوہی پڑھنے جڑا عمر فاروق تو آندا پے اساں دین اوہی پڑھنے جڑا مولا علی تو آندا پے اساں دین اوہی پڑھنے جڑا اولیاء اعظام تو آندا پے تے یاد رکھے سو دین اسلام وچ میلاد معراج شہادت تے جلسے دی اہمیت گھٹے رب سونے دی بارگاہ وچ نماز دی اہمیت زیادہ اللہ اکبر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سرکار کی آمد منٹھار کی آمد دلدار کی آمد حالات رے حاضرات وچ این گفتگو دی بہت زیادہ ضرورت ہے احباب یقیناً سمجھ دے ہو سے تو یاد رکھے سو فرمایا پہلی نشانی پہلا گروہ دی خصوصیت کیا رب سونے دی پاک بارگاہ وچ لوگ آسن اعلان کرنا اعلان کرے سی لوگو اے وہ لوگ آندے پہ جنہوں تے رب دا کرم ہے رب دا کرم ہے بھئی کیویں رب دا کرم ہے وہ اعلان فرمیسی کہ رب دا کرم این گالو ہے دنیا دے اوتے انہاں کو دکھ بھی آئے انہاں برداشت کیتے انہاں کو بھوک بھی آئیے انہاں برداشت کیتے تکلیفاں برداشت کریندے رہ گئے بول کریندے کیا رہ گئے فرمایا ہر حال وچ رب سونے دی حمد و ثنا کریندے رہ گئے ہر
ہر حال وچ سجدہ کریندے رہ گئے بس دعا واسطے ہاتھ چینے ہن ایو آتے رہے ہن مولا دنیا دے اوتے اگر آزمائش مبتلا کاری کی دئی اے بھی تیرا کرم ہے اگر ساڈے کنے امتحان گھن ہی کی دئی اے بھی تیرا کرم ہے مولا پوری زندگی اساں ہاتھ باندھ کے تیری بارگاہ وچ عاجزی دے نال انکساری دے نال دعا کریندے رہ گئے ہیں فرشتہ بول کے آکسی اے لوگو اے او لوگ ہیں جنہاں تے رب دا کرم ہے اج رب سونا انعام کہہ دیندے فرمایا انہاں دا ہاتھ پکڑو عزت دے نال اکرام دے نال احترام دے نال انہاں کو گھنو جنت دے دروازے تک پہنچا دیو جڑا دنیا دے اوتے میں رب دی منیندا رہ گئے اج میں رب سونا انعام پیا دینا میں پہلا گرو اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت حق جا رہے نعرہ حیدری یاری عید میلاد النبی زندہ باد پہلا گرو جڑا ہر حال وچ اللہ دی حمد و ثنا کریندا رہ گیا دوجا گروہ بھی آسی حضرت عبداللہ ابن عباس راوی آپ فرمائیں دوجا گروہ بھی آسی جن پر رب سونے نے پاک قرآن میں ارشاد فرمایا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فرمایا ایک گروہ کیا ہے ان کی خصوصیت کیا ہے تتجافا جنوبهم عن المضاجع اس مطلب کیا ہے فرمایا او لوگ جڑے اپنی کروٹ بسترے تو دور رکھے نے ہن او لوگ جڑے اپنے پہلو بستر تو دور تھی ہن یعنی کہ اڑو رات دی تنہائی آندی ہے انہیں اللہ دا خوف دل وچ غالب آویندا ہے اڑو رات دی تنہائی آندی ہے انہیں نبی مکرم دا عشق آویندا ہے اڑو رات دی تنہائی آندی ہے رب سونے دی عبادت واسطے کھڑے تھی وینے ہن بسترے کو چھوڑ دینے ہن میرا مولا کریندے کیا ہے یدعون ربهم خوفا وطمعا فرمایا اے رب سونے دی بارگاہ وچ آوازاری کرنے ہن رب کو یاد کرنے ہن رب کو آواز دینے ہن کیویں خوفا وطمعا دل وچ خوف خدا بھی ہوندا ہے نالے بخشش دی امید بھی ہوندی ہے اللہ اکبر خوفا وطمعا ومما رزقناهم ينفقون نالے ارشاد فرمایا جیڑا کچھ میں رب نے انہاں کو رزق دتا ہا ہوندے وچوں خرچ کرنے ہن اگر میلاد کرنے ہن رزق حلال دے نال اگر معراج دا جلسہ ہے او بھی رزق حلال دے نال اگر دنیا داری دے باقی معاملات او بھی جائز کم نال فرمایا میں رب سونے نے رزق دتے ہوندے وچوں خرچ کرنے رہ گئے تے جیڑا خرچ اے کرنے رہ گئے اوندا ثواب بھی میں رب دی بارگاہ جمع ہے آج میں رب سونا اعلان پیا فرمینا اے فرشتوں انہاں کو چھڈو مولا آ گئے فرمایا انہاں دا ہاتھ پکڑو عزت نال انہاں جنت دے دروازے تے کھین ونجو نالے اعلان کر دیو جیڑا بندہ دنیا دی زندگی رب دی مرضی نال گزار کے آئے ہن میں رب پیا فرمینا اے جنت دی زندگی اپنی مرضی نال گزرے کیا بات سبحان اللہ واسمہ تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا سب تو زیادہ ضرورت اج نماز دی ہے انتہائی معذرت دے نال میلاد مناون والے بھی مسلمان معراج شہادت جلسے سارے مسلمان کسی قسم دا اعتراض نہیں الحمدللہ آپ بھی مننے ہیں لیکن جڑی حقیقت ہے ادھر بھی پردہ چاہنا ضروری ہے اللہ اکبر کبیرہ فرمایا تریجا گرو بالکل آخری گال میرے خیال صحیح تشریف فرما تھی کہ انہوں نے خطاب ہو سی بالکل آخری گال اللہ اکبر کبیرہ فرمایا تریجا گرو بھی رب دی پاک بارگاہ وچ آسی سونا او کیڑا ہوسی فرمایا رجال اللہ تلہیہم تجارتون ولا بیعون عن ذکر اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ فرمایا کچھ ایسے مرد آسن جنہاں دے بارے رب سونے نے قرآن وچ ارشاد فرمایا رجال اے او مرد مولا کیڑے فرمایا لا تلہیہم جڑے غفلت نہیں کریں دے توجہ لا تلہیہم جڑے غافل کہنی جنہاں کو غافل نہیں کریں دی مولا کیڑی شاید فرمایا تجارتوں ولا بیعن انہاں دا خرید و فروخت انہاں دا کاروبار دے انہاں دا وپار رب دی یاد کو غافل نہیں کریں دا کیا بات سبحان اللہ دنیا دے اوتے کاروباری تا ہر کوئی ہے ہر بندہ اپنی حیثیت کے مطابق کام کار کریں دے ہر بندہ کریں دے لیکن کاروبار کرنا نبی صلی اگر سنت ہے تجارت کرنا سنت ہے تو یاد رکھو نماز پڑھنا مسلمان واسطے فرض ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق علیہ سنت پیر سید حسنین شاہ صاحب ماشاءاللہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری دوست جڑے پچھو پچھو بیٹھے ہوئے تھوڑا آگاں تھی ہو یار سامنے بیٹھا بندہ کوئی کا نہیں کوئی ای پاس پیا باندھے محفل دے کوئی آداب ہوندے ہیں سامنے بہو ادھر کلوز تھی ہو تمام حضرات اپنے نشستوں میں تشریف رکھو بالکل گال مکا کے سائیں دے حوالے مائک کرے سو انشاءاللہ سونا کتاب سنے سن تمام حضرات توجہ نال سماعت فرمے سو
اللہ اکبر کبیرہ. تمام میرا درود پاک پڑھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ. فرمایا تریجا گروہ جڑا رب سونے دی پاک بارگاہ وچ حاضر ہو سی حشر دے میدان رجال اللہ تلہیہم رجال اللہ تلہیہم. فرمایا او لوگ ہیں لا تلہیہم جڑے غافل نہیں تھیندے تجارت ولا بیع عن ذکر اللہ جنہ دی تجارت ہوئے انہاں دا وپار ہوئے دنیا داری کریں دے کھڑے. فرمایا اللہ دے ذکر تو غافل والوی نہیں تھے وپار کریں دے کھڑے انہاں کو رب یاد ہے. 50,000 شاہ 80 دی ڈاک کے 10 کے تے لاکھ دی نہیں وچیں دے تجارت کریں دے اے شاہ یاد ہے. اے مسئلہ اج دے دور دے وچ اے بھی ساری قوم دے اندر بہت زیادہ آ گئے. سچ بولنا نہیں تے جھوٹ تو پیچھے ہٹنا نہیں. چلو ٹھیک ہے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.